السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم
اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم وقال النبی صلی اللہ علیہ وسلم اللہم اجعلہ ہادیا مہدیا واہد بہ ہما قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی اقدائی کی بریائی اللہ مالک العلام واسطے جیڑا پوری کائنات دا مالک کے خالق کے رازی کے داتا گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید دی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک اللہ رہے گا اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی کہ وہ انشاءاللہ درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تیرے تے میرے دلاں دی بہار ساڑی جند جان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس صاحب اور ساتھیوں اور میری معززات مکرمات ماں بہنوں تو صاحباب نو اس بات دا علم ہے کہ میں گزشتہ سابقہ خطبہ جمعہ آداب رسول اللہ دے حوالے نہ پڑھایا سی اور آج دے اس مبارک اور مقدس جمعہ دا عنوان بھی تو آڑے علم دے اندر ہے چونکہ میرے خطبات جمعہ جڑے نے ایک جمعہ پہلے ہی موضوع دس دی دا ہے کوئی ترتیب دیتی سی پھر کچھ فرمائشی جمعے آگے جدی وجہ تو اے جمعہ میں رجب جنہ پڑھا سکیا موضوع ہے قاتب وحی مامو مسلمین حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انہاں دے مقام فضائل مناقب دے اتے میں آج دی گفتگو دا اختتام کرانگا دعا گوہاں اللہ سن کے سنا کے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی کنیت ابو عبد الرحمن سی اور نبی پاک دی عمر اس وقت 35 سال سی جدو حضرت امیر معاویہ پیدا ہوئے
نبوت ملی ہے 40 سال دی عمر چ، یعنی نبوت تو 5 سال پہلے حضرت امیر معاویہ دنیا تے جلوہ گر ہوئے تو والدین نے نام معاویہ رکھیا ہے. پھر کسی نے دسیا کہ صرف معاویہ نام ٹھیک نہیں، امیر معاویہ رکھو. امیر معاویہ نام رکھ دیتا گیا اور حضرت امیر معاویہ دی عرصہ خلافت جڑی ہے تمام خلافات تو زیادہ ہے. 39 تو 40 سال امیر معاویہ دی خلافت بندی ہے، اور 40 سال دے عرصے دے اندر اسلام کتنا پھیلے ہے. میرے امیر معاویہ دا جڑا حکومت دا رقبہ ہے 64,65,000 مربع میل ہے. دنیا دے نصف تو زیادہ بند ہے، ادھی دنیا تو زیادہ حکمرانی میرے امیر معاویہ نے ادھی تو زیادہ دنیا تو حکمرانی کی تھی. اور پھر بھی میرے پیغمبر نہ محبت دا علمی ہے. صحابہ نے کئی دفعہ کلے بیٹھے ہوندے ہن تے آنسو بہاندے سن تے نالے کیا کردے سن، معاویہ کاش کدی نبی دے وقت چ دوبارہ واپس چلا جا. آج میرے معاویہ تے بکواس کرنی بڑی سوکھی ہے. ایک جیلم دا کتا اٹھے تے ایک کیمرہ سامنے رکھ کے تے میرے امیر معاویہ نو برا بھلا کہے. بند کمرے دے اندر میرے امیر معاویہ دی تذلیل کرنی بڑی سوکھی ہے، لیکن میدانہ چ نکل کے میرے امیر معاویہ دی طرح اسلام دا پرچار کرنا بڑا اوکھا ہے. آئیے قرآن کی کہہ رہے ہیں، فرمایا جتنے صحابی نے اللہ نے سب دے دلوں دا امتحان لیا. اللہ پھر امتحان لے کے کی ہویا، پاس بھی ہوئے نے کہ نہیں. جیڑے آ بیٹھے نہیں او لا بیٹھے، سارے جگ نو بھول بھلا بیٹھے، چھری پھیر محبتاں ساریاں تے پسروری ہو کے نبی تو فدا بیٹھے. روم فارس چین چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے. پسروری او نہ ہور کی لینا خدا کولو جڑے لب حبیب خدا بیٹھے. قرآن کی کہہ رہی ہے، فرمایا اولئک الذی نمتحن اللہ قلوبہم، اولئک الذی نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. فرمایا جڑے میرے نبی دے یار نے اللہ نے انہاں دے دلاں دا امتحان لیا ہے. اللہ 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 پھر پاس بھی ہوئے نے کہ نہیں ہوئے. فرمایا پسروری تو پاس ہون دا پوچھنا ہے، میں رب کی پیانا وا. اللہ آمدے نے 100 نمبر لے کے پاس ہو گئے نے. اللہ ایک چھے کیا ہے، فرمایا پسروری قرآن دا دوجا مقام تے تھولنا، قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. فرمایا اللہ آمدے نے فلاح پا گئے
گجرات تک کالا کافر آندا نبی دے صحابہ فلاں نہیں پا گئے، نبی دے صحابہ جڑے نے بٹک گئے رستے تو، قرآن آندا فلاں پا گئے۔ آ میں تینوں قرآن پاک دا ایک اور مقام سناواں، جنہ دیاں صفات قرآن بیان کرے ہو کدی گمراہ ہو سکدے نے؟ بولو نہیں ہو سکدے۔ اللہ فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا وَالَّذِينَ إِذَا أَنفَقُوا لَمْ يُسْرِفُوا وَلَمْ يَقْتُرُوا وَكَانَ بَيْنَ ذَلِكَ قَوَامًا وَالَّذِينَ لَا يَدْعُونَ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ وَلَا يَزْنُونَ وَمَن يَفْعَلْ ذَلِكَ يَلْقَ عَذَابًا يُضَاعَفْ لَهُ الْعَذَابُ يَوْمَ الْقِيَامَةِ وَيَخْلُدْ فِيهِ مُهَانًا إِلَّا مَن تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ اللہ آمدے نے جڑے میرے پیغمبر دے یار نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا۔ فرمایا میرے جڑے نبی دے یار نے او اصل چ نبی دے یار نہیں بلکہ عباد الرحمن نے، او تے رب دے یار نے، رب دے ولی نے، جنہ اپنی زندگیاں دے سودے رب نال کر لینے۔ لاہوریا جے نہیں سمجھیا میرا دل کردہ تینوں آمینہ دے لال دی عدالت چ لے جاواں تے گل کسے پاسے لگ جائے۔ آقا علیہ السلام نے اکثر فرمایا کردے سن اللہم اجعلہ ہادیاً مہدیاً وادی بھی، اللہ میرے امیر معاویہ نو ہدایت والا بنا دے، اللہ دے کولو لوگاں نو ہدایت دلا دے۔ اللہ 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 میرے پیغمبر دیاں دعاواں جیڑیاں نے پھر رنگ بھی لے کے آئی ہیں۔ میرے پیغمبر دی بیوی اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ اکثر دعا کریا کر دیاں سن تے پتہ کی کیا کر دیاں سن؟ آندیاں نے ما زال بی ما رأیت من امر الناس فی الفتنۃ حتی انی لا تمنا ان یزید اللہ عز وجل معاویہ تمن من امری فی امرہ۔ اما جی عائشہ فرما دیاں سن او لوگوں فتنیاں دے دور دے اندر اگر امام تے میں کسے نو کامل دیکھے امام تے کار بند دیکھیا تے امیر معاویہ نو دیکھے آوے تے ماں جی عائشہ فرما دیا سن اللہ میری زندگی بھی امیر معاویہ نو لا دے۔ کیا دیا سن اللہ میری زندگی بھی امیر معاویہ نو لگا دے، اللہ میری زندگی دا وارث بھی امیر معاویہ نو بنا دے۔ اللہ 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 حضرات میں قربان جاواں، رات میں حدیث ایک پڑھ رہا سا، نبی علیہ السلام انہاں دے کول ایک نبی دا یار بیٹھا ہے، آقا علیہ السلام دے کول حضرت ابو ہریرہ بیٹھے نے تے حضرت ابو ہریرہ فرماندے نے یا ابا ہریرہ ان فی جہنم کلابا یسلط یوم القیامت ملان معاویہ بن ابی سفیان۔ آقا فرماندے نے ابو ہریرہ اللہ نے جہنم چ کتے رکھے نے، اگ دے کتے نے، اللہ انہاں کتیاں نو انہاں تے مسلط کرے گا جڑے دنیا دے اندر رہ کے میرے امیر معاویہ نو گالیاں کڈیا کر دے سن۔ میں کہا مرزا جیل میں تیرے تے پکے کتے واجب ہو گئے، بول دے نہیں یار
جنہیں کالے نہ کالے لباساں لے کالی نیت والے کالیاں سوچاں لے اب ماں واڑیاں دے جڑے وارث نے پہلی گل تے ہے ماں واڑا اے واڑا جڑا لفظ دین چو ثابت تے کرو وہ گل ٹھیک ہے نا گھبراندے کیوں سپیکر اتلا چلن دیا میں جمعہ پڑھانا پیا تسی تے نہ گھبراؤ اے جننے ماں واڑیاں دا مال ہے سارے امیر معاویہ نو گلا کر دینے اللہ دی قسم اٹھا کے آنا میرے اگے قرآن پہ ممبر رسول تے کھڑا پوری کائنات غلط ہو سکتی ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی تو انہوں آقا نے فرمایا اللہ نے تے کتے مسلط کرے گا خون خار کتے خون خار تے اللہ ان کنہ تے مسلط کرے گا جڑے دنیا چ رہ کے امیر معاویہ نو گالیاں کٹ دے سن برا ہم دے سن اے جی ابن سفیان دے نال ساڈا اختلاف کو نہیں لیکن اسلام نو بہت زیادہ نقصان دیتا ہے اسلام تیرے باپ دا مذہب ہے اللہ اسلام نو نقصان دیتا ہے اور میرے دوستو بھائیو بزرگو جنہ میرے امیر معاویہ دے دور چ اسلام پھیلیا انہاں کسے خلیفہ دے دور چ نہیں پھیلیا اللہ حق اللہ جنگ کر دے کے سمندر آیا آقا نے فرمایا سی جیڑا سب تو پہلے پانی تے جہاد کرے گا میں محمد انہوں جنت دی بشارت دینا اس لشکر نو تے او دے امیر نو دوری جنت دی بشارت دینا حضرت ابو ایوب انصاری کہنے لگے سونیا کیا میں او لشکر ویکھ سکاں گا فرمایا ابو ایوب انصاری تو اس لشکر دے ویچ ہوئیں گا تے حضرت ابو ایوب انصاری سب تو پہلا جڑا پانی تے جہاد ہویا ہے وہ کنے کیتا ہے ابو ایوب انصاری فرماندے نے میرے معاویہ نے کیتا ہے بیت المقدس نو میرے حضرت عمر تو بعد اگر کسی نے چھڑوایا تے امیر معاویہ نے چھڑوایا ہے اگے چلیے آقا فرمایا کر دے سن فمن احبہم فقد نجا ومن ابغضہم فقد ہلکا فرمایا لوگوں میرا رازدان امیر معاویہ ہے جڑا اے دے نال محبت کرے گا اور نجات پا جائے گا جڑا اے دے نال بغض رکھے گا اللہ انہوں ہلاک کر دے گا اللہ تے حضرت ابو بکر نبی پاک دے نال نے آقا رکن یمانی تے حجر اسود دے درمیان کھڑے نے تے نبی پاک نے دعا کی تھی آقا فرماندے نے اللہم حرمو بادنا معاویہ فی النار علی النار اللہ میرے معاویہ دے جسم دے اتے جہنم دی آگ نو حرام کر دے تے آج کی آندے نے معاویہ تو فی النار استغفر اللہ مان عائشہ تو فی النار ایک ذاکر ہے وہ دعا کرا رہا قنوت نازلہ دے اندر اماں جی عائشہ دے حضرت امیر معاویہ دے جہنم دی دعا پیا کر دے معاویہ تو فی النار استغفر اللہ زبان نہیں سڑ گئی او زبان کہہ رہی ہے کیڑی والنجم اذا ہوا ما ذل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى ایک اور روایت سناواں ابن عساکر جلد نمبر 25 صفحہ نمبر 10 تے روایت موجود ہے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا حضرت عبداللہ بن عباس نے فرمایا شاک فی فضلک یا معاویہ تیری شان دے اندر رشک کرنا حضرت عبداللہ بن عباس کہندے نے میں معاویہ تیری شان دے اندر رشک کرنا میں کیوں رشک کر دے ہو کہ قیامت دا دن ہوئے گا اس بد نصیب دی قبر کھلے گی جڑا معاویہ تیرے نال بغض رکھدا ہے قبر کھلے گی اللہ انہوں قبر چو اٹھائے گا یہ سال دے اندر ہوئے گا کہ دے گلے دے اندر جہنم دی آگ دا اللہ توگ پہ نہ دھوے گا عبداللہ بن عباس آندے نے میں نے اس واسطے معاویہ تیرے تے رشک ہوندہ ہے کاش اے شان اے فضیلت نبی پاک نے میرے بارے کہی ہونے آگے چلیے حضرت اماں جی ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا سر اپنی گوچ رکھے ہے تے گوچ سر رکھ کے میرے امیر معاویہ دے سر دے اندر ہاتھ پہیاں پھیر دیاں نے ایدروں جگاں دے پیر آگے فرمایا ام حبیبہ تو معاویہ نہ محبت کرنی ہے
فرمایا جی اللہ دے رسول. فرمایا اگر تو محبت کرنی ہے تے میں محمد بھی محبت کرنا وا تے اللہ میں تینوں بھی آنا تو بھی معاویہ نہ محبت کر. اللہ حق اللہ حق اللہ. او کنیاں کو حدیثاں دلیل دئی ہے. دلیل تے ایک حدیث بھی کافی ہوندی عمل کرن لئی. بول دے نہیں. نبی دی حدیث دے مقابلے چ قیاس رکھنا تے ویسے ہی جرم ہے. حضرت عمر صلح حدیبیہ دے ویلے نا وقت حضرت نبی پاک نے صلح کی تھی نا تے حضرت ابو بکر کو لا کے کہنے لگے نبی پاک نے ساریاں گلاں مان کے صلح کر لی ہے. ابو بکر کوئی گل مینوں سمجھ نہیں آئی تے ابو بکر آندے نے ہوا رسول اللہ. عمر اللہ دے رسول نے عمر آندے نے میں نبی پاک دے کول گیا. فرمایا سونے اسی حقتے ہیں اسی لڑدے لڑدے شہید ہوئیے کتے جاواں گے جنت چو کتے جان گے جہنم چ. سونے پھر ایڈی لف کے صلح کرن دی لوڑ کا دی ہے. آقا فرماندے نے عمر انی رسول اللہ. عمر آمدے نے میں کئی جنگاں دے اندر حصہ لیا کہ اللہ میرا گناہ معاف کر دے کہ میں نبی دی حدیث دے اگے اپنی عقل تے قیاس پیش کردہ رہے ہیں. کئی جنگاں دے اندر حصہ لیا ہے. مولوی میں تیری عقل دے کولوں جواب لینا چاہنا ماں تو نبی دی حدیث دے مقابلے چ اپنی قیاس پیش کرنا ہے تے اللہ کولوں توبہ بھی نہیں کردہ. اللہ تینوں کتھے سٹے گا اپنا صاحب آپ ہی لگا لے. اللہ نبی علیہ السلام دا صحابی آقا دا یار نبی دا حبدار ہے. آ میں تینوں دساں امیر معاویہ کتنی نبی پاک نہ محبت کر دے سن. آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا. حضرت سعید بن زید اور حضرت سعد بن نبی وقاص بیان کر دینے آندے نے قیامت دا دن ہوئے گا. نبی پاک نے فرمایا سی امیر معاویہ ہون گے انہاں دے اوتے ایک نور دی چادر ہوئے گی. اللہ اللہ ایدہ اندرونی حصہ اللہ دی خوشنیدی ہوئے گی تے ظاہری حصہ اللہ دی رضا ہوئے گی تے 70 سال تک امیر معاویہ غیب رہن گے تے جدوں 70 سالاں تو بعد ہون گے نبی پاک پوچھن گے امیر معاویہ کتے سو اے سونیا اللہ دے عرش دے تھلے ایک بغیچہ سی او دے اندر سیر پیا کرنا سا. اللہ حق اللہ. تے نبی پاک نے حضرت امیر معاویہ واسطے ہے بد دعا کی تھی ہے. مولوی آندے نے نا بول دے نہیں یار آندے نے نا مولوی کہ نبی پاک نے بد دعا کی تھی. آؤ میں وہ بھی حدیث بیان کر دیا صحیح مسلم دی حدیث نہ ٹیچ کر کے حدیث بیان کر دیا. نبی پاک نے بھیجے ہے حضرت عبداللہ بن عباس نو. فرمایا عبداللہ بن عباس جاؤ جا کے امیر معاویہ نو لے کے آؤ بلا کے لے آؤ. بھائی حضرت عبداللہ اندر نے میں گیا تے میں جا کے ویکھیا امیر معاویہ کھانا کھا رہے نے تے میں آکھیا امیر معاویہ جی اللہ دے نبی تو انہوں بلا رہے نے. تے امیر معاویہ کہنے لگے بھئی تو چل میں ہونا. حضرت عبداللہ نے نبی پاک نے پھر بھیجیا پھر میں آیا پھر کیا پھر امیر معاویہ کہنے لگے چل میں آ رہے ہیں بھئی کھانا کھا کے. پھر تیسری مرتبہ بھیجیا فرمایا چل بھئی میں آ رہے ہیں. تو آقا نے جو تیسری مرتبہ سنیا کہ امیر معاویہ نہیں آئے تے حضرت عبداللہ نے تھوڑی دیر بعد آگے لیکن آقا دے منہ ایک الفاظ نکل گئے. وہ الفاظ کی نے آقا فرماندے نے امیر معاویہ اللہ تیرے پیٹ نو کدی بھرے ہی نہ. مولویاں کیا جی آپ بد دعا جی نبی پاک نے امیر معاویہ دے بارے کی. میں کہے بد دعا تینوں نظر آ گئی ہے تے غسان دا شہزادہ آیا تے حضرت امیر معاویہ تحفے لینا واسطے گئے مدینے تو باہر ہے پئی بات نہیں تے حضرت امیر معاویہ دے پیر سڑ گئے تے او دعا نہیں یاد ہے جڑی آقا نے دتی سی. ایدہ بھی جواب دیا صحیح مسلم حدیث نمبر 2603 2603 نمبر حدیث ہے. کر جا کے مسلم لیا کے بازار چو ویکھ لوی اگر ترجمہ نہ ہوئے میری او سزا جو چور دی سزا ہے. حضرات اس کماہے دے ممبر تے چڑھنا چھڑ دیاں گا. میں دلیل دے بات دی دینا چاہنا اگر نبی پاک نے بد دعا کی تھی ہے 1 منٹ واسطے مان لیا جائے تیری گل نبی پاک نے بد دعا دیتی ہے. حضرت ماجوم سلیم رضی اللہ تعالیٰ عنہ دے کر ایک لڑکی ہے حضرت انس دی امی جان انہاں دے کر ایک اور لڑکی کھڑی حضرت نبی پاک نے دیکھی. آقا فرماندے نے تیرا نام کی ہے اے بچی نے نام دسی ہے. آقا فرماندے نے تیری عمر کی ہے اے بچی نے اپنی عمر دسی ہے. آقا فرماندے نے اللہ کرے تیری عمر ودے ہی نہ ایتھے ہی رک جائے.
تے ہن اما جی میں سلیم نو پتہ لگا او بچی روندی روندی آئی میرا رہنا ککھ نہیں نبی پاک نے بد دعا کر دیتی میرے واسطے تے ماں جی میں ان کی کراں تے اما جی میں سلیم اس بچی نو لے کے نبی پاک دے کول آ گئیاں فرمایا سونیا محبوبہ تساں بد دعا کر دیتی ہے آقا فرماندے نے میں سلیم اس بچی نو لے کے تے تو میرے کول آ گئی ہے تینوں پتہ نہیں میں اپنے رب کولوں 3 وعدے لینے 3 گلاں تے میں اپنے رب نو راضی کیتا پہلی گل کی ہے اللہ اگر میں اپنی امت واسطے بد دعا کراں تے اللہ انہوں دعا بنا دویں دوجی گل اللہ میری امت دے گناہاں دا کفارہ بنا دویں تیجی گل اللہ قیامت دے دن جنت جزام دا ذریعہ بنا دویں مولوی اگر تیری گل نو مننا کہ میرے معاویہ بارے بد دعا کی تھی ہے تو پھر تگڑا ہو گیا میرے نبی نے 3 دعاواں پھر دیتیاں نے فرمایا اللہ اگر بد دعا کراں تے کی بنا دیں دعا قیامت نو جنت جاندا تے گناہاں تو کفارہ بنا دیں اللہ یہ مطلب ہے میرے معاویہ دے 3 عمل تے ہو گئے نا پکے بول دے نہیں حضرات میں اگے چلنا قریبی گل کرا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کون نبی دے صحابی نے کلاد ایک بلوچستان دا شہر ہے آج بھی موجود ہے میپ تے دیکھ سکتے ہو کلاد دا شہزادہ انہوں پتا چلیا مدینے ایک نبی آیا ہے مکہ تے مدینے عرب دی سرزمین تے ایک نبی آیا ہے اللہ اللہ حضرت نبی علیہ السلام دے کول شہزادے نے 2 بندیاں نو تیار کیتا ہے آندہ انہیں ایک مٹکے دے اندر زنجبیل نو ڈال دیتا ہے ادرک نو پا دیتا ہے پانی رکھ کے پانی دے اندر ادرک رکھ دیندہ ہے اللہ اللہ نال ساگوان دی لکڑ دے دیندہ ہے بڑی قیمتی لکڑ ہے آندہ جاؤ جا کے نبی پاک نو دے کے دے میرا پیغام دے آجے اے دونوں بندے کلاد شہر تو چل دینے تے چل دیاں بلوچستان دے علاقے تو چل دیاں مکہ آ گیا ہے مکہ کراس کیتا ہے مدینہ آ جاندہ ہے آندے نے جدوں اسی نبی پاک دے کول پہنچے ہیں آقا ظہر دی نماز پڑھا کے مصلی رسول تے بیٹھے نے کئی دن دا سفر کر کے نبی پاک دے کول پہنچے نا تے جا کے نبی پاک نو دسنے ہیں سونے آپ محبوبہ تسی نبی ہو پوچھیا جاندہ پہلے سوال کر دینے ہیں میں نبی ہوں آندے نے اسی کلاد شہر چوائے ہیں بلوچستان دا شہر ہے اسی تواڈے واسطے ساڑھے شہزادے نے 2 تحفے کلے نے ساڑھے بادشاہ نے پہلا تحفہ ہے ساگوان دی لکڑ ہے تے دوجا تحفہ ہے زنجبیل ہے ساڑھے علاقے دا پھل ہے اے ادرک جراج دے دور دے اندر ادرک جنوں کیا جاندہ ہے اللہ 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 آندے نے 2 جڑے تحفے نے ساڑھے بادشاہ نے تواڈے واسطے پیجے نے تے نبی علیہ السلام نے ادرک نکال کے چھل کے کھانا شروع کر دیتا ہے نال صحابہ نو کھوانا شروع کر دیتا ہے تھوڑی دیر گزری نا انہاں لکڑ بھی مسجد نبوی دے اندر لیا کے رکھ دیتی آقا نے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا آقا فرمان لگے ابو ایوب میرے ابو ایوب لکڑی دا کام جام دے سن آمدے نے آقا فرمان دے ابو ایوب اس لکڑی دی ایک 4 پائی بنا دے 4 پائی بنا دیتی جام دیئے اس 4 پائی دے اتے میرے پیغمبر ساری زندگی سون دے رہے نبی پاک تو بعد یہ 4 پائی حضرت ابو بکر دے کول آ جام دیئے میرے ابو بکر پوری زندگی اس 4 پائی تے سون دے رہے ابو بکر تو بعد 4 پائی حضرت عمر تے آ جام دیئے عمر دے کول آ گئی میرے عمر پوری زندگی اس 4 پائی تے سون دے رہے حضرت عمر تو بعد 4 پائی حضرت عثمان کول آ جام دیئے عثمان بھی پوری زندگی اس 4 پائی تے سون دے رہے تے جدو حضرت عثمان تے حملہ کیتا بلوائیاں نے او دو میرے عثمان دیئے 4 پائی اونا دے محل چو بار سڑ دیتی جان دیئے اللہ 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 کسا مکسر نبی پاک دے کردہ سمان فروختون لگا ہے میرے امیر معاویہ اللہ اللہ اس بولی دے اندر شامل ہو جان دینے 480 درہم دی میرے امیر معاویہ نے نبی پاک دی 4 پائی خریدی ہے تے ساری زندگی اس 4 پائی دے اتے سن دے رہے تے میرے امیر معاویہ دے کول فتح مکہ دے موقع دے نبی پاک دے وال تے ناخن پہ سن
ایک روایت دے اندر ہوندا ہے اما جی ام حبیبہ دے کولوں نبی پاک دے ناخن لے سن. حضرت امیر معاویہ نے حضرت امیر معاویہ ساری زندگی اس چار پائی تے سوندے رہے تے ایک تھیلی دے اندر نبی پاک دے والاں نو بند کر کے رکھے ہے تے نبی پاک دے ناخناں نو ایک تھیلی چ بند کر کے رکھے ہے. انہاں دے بیٹے پوچھدے ابا جی اے تھیلی دے اندر کی ہے؟ اے پتر جدوں میں مر جاواں گا انہاں تھیلیاں چوں جیڑی بھی چیز نکلے اونوں میرے چہرے تے رکھ دے آجے. آندے نے حضرت امیر معاویہ فوت ہوئے تے وصیت کی کیتی ہے. آندے نے جیڑی چار پائی تے میرا پیغمبر سوندا رہیا ہے, جس چار پائی تے میرا صدیق سوندا رہیا ہے, جس چار پائی تے میرا عثمان تے عمر سوندے رہے نے, یہی چار پائی تے میں ساری زندگی گزاری ہے. تے میرے پترو اے چار پائی آمینہ دے لال دی ہے تے جدوں میں دنیا تو فوت ہو جاواں اسے چار پائی دے اُتے مینوں غسل دے آجے, اے دے اُتے مینوں اٹھا کے قبرستان تک لے کے جایا جے تے جدوں قبر چ رکھ دیو نبی پاک دے ناخناں نو میری اکھاں کھول کے وچ پا دے آجے تے آقا دے والاں نو میرے ہونٹاں دے اوپر رکھ دے آجے. بیٹے آندے نے ابا جی پھر کی ہوئے گا؟ فرمایا قبر دے اندر منکر نکیر ہون گے, مینوں کہن گے من ربو کا, میں کہاں گا ربی اللہ. مینوں کہن گے من نبیو کا, میں آکھاں گا مینوں پوچھ دیو نبی دے بارے. میں تے نبی دے کولوں جنتیوں دا سرٹیفکیٹ اپنے نال لے کے آ گیا ہاں. اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی جڑا ایڈیاں شانہ والا ہوئے, ایمان نال دسو او کدی رب نو جہنم چ ساڑ سکدا ہے؟ سنن ترمذی دی حدیث فرمایا لا تمس النار مسلمن رآنی او رآن رانی. فرمایا لوگوں اس بندے نو جہنم دی آگ نہیں چھوئے گی جنہیں حالت ایمان دے اندر میں محمد نو ویکھے ہے. فرمایا جنہیں مینو نہیں ویکھیا میرے تو بعد جنہیں میرے ویکھن والے نو ویکھیا انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی. اللہ حق اللہ باغ فدق نو سامنے رکھ کے حضرت ابو بکر عمر عثمان نو گالیاں کڈنیاں سوکھیاں نے تے حضرت امیر معاویہ تے ویسی آڑ بناندے نے نا حضرت علی نو. اللہ حق اللہ حضرت علی نو آڑ بنا کے میرے امیر معاویہ نو برا بھلا کہن والیو سنو ایک روایت. حضرت امیر معاویہ فجر دا ٹائم ہے, گھروں نکلے نماز پڑھن واسطے. ایک بندہ ایدہ نام انہیں میرے امیر معاویہ دے اٹھے حملہ کر دیتا ہے. ایدہ نام برک بن عبداللہ. امیر معاویہ تے حملہ کیتا تے حضرت امیر معاویہ نو اللہ نے بچا لیا. بعد چو اس مجرم نو حضرت امیر معاویہ دی عدالت دے اندر پیش کیتا جاندہ ہے. جی یہ وہ بندہ جنہیں فجر ٹائم تو آڑے تے حملہ کیتا سی. اے برک بن عبداللہ ایڈا بے ایمان ہے. اگے ہو کے آمدہ معاویہ میں تینوں ایک ایسی گل دساں گا کہ تو مینوں چھڈن سے مجبور ہو جائیں گا. دس وہی کیڑی گل ہے؟ اہے جنہ حضرت علی نو شہید کیتا سی آہو اہے او میں برک بن عبداللہ تے میرے سکے پائی اساں دعا مل کے حضرت علی نو شہید کیتا سی. انہاں دے نے جی امیر معاویہ بڑا خوش ہوندے سن حضرت علی دا نقصان سن کے. حضرت امیر معاویہ جو سنیا نا اس برک بن عبداللہ دے منہ کہ بھئی توں قتل کیتا ہے شہید کیتا ہے حضرت علی نو, تے آندے نے انہاں دا چہرہ سرخ ہو گیا. کہن لگے پہلے تے میں تینوں نبی پاک دی اس حدیث تے عمل کر دیا ہویا, میں تینوں چھڈن لگا سا معاف کرن لگا ہاں کیوں تو میری ذاتیات تے حملہ کیتا سی تے ساڈے پیغمبر نے ذاتیات تے حملہ کرن والے نو معاف کیتا, بدلہ نہیں لیا. نالی جلاد نے فرمایا جی گردن لا دیو. کہنے لگا معاویہ میں تیرا دل خوش کیتا مینوں تو آنا گردن لا دیو. امیر معاویہ کہنے لگے تیری گردن اس واسطے نہیں لوہان لگا تو میرے تے حملہ کیتا ہے, بلکہ تیری گردن اس واسطے لوہان لگا اگر تیرا بھائی مینوں دس دیندا کہ تو او دے نال قتل دی شریک سے تیری گردن او دے نال ہی اڑا دینی سی. اس واسطے تیری گردن اتارن لگا تو میرے تے حملہ نہیں کیتا, تو حضرت علی نو شہید کیتا ہے. جاؤ جتھوں تک پیغام جا رہے ہیں لاؤڈ سپیکر چل رہے پنڈ پنڈ دی گلی گلی تک میری آواز جاندی ہے. جاؤ انہاں سارے نو جا کے کہو
یہ روایت ہے کہ نہیں؟ اگر ہے تو پھر من میرا امیر معاویہ بے قصور ہے۔ اللہ آخری روایت گل ختم کریے۔ غسان دا شہزادہ آیا ہے نبی علیہ السلام دے کول، تے آقا علیہ السلام غسان دا شہزادہ ہے، نبی پاک دے کول مدینے آیا ہے، ایدہ قافلہ مدینے تو باہر ہی بیٹھا ہے، اپنے قافلے نے مدینے کو باہر بٹھایا، آندھا پتہ نہیں ہو نبی حملہ ہی نہ کتے ساڑھے تے کر دوے، انہوں کملے نو کی پتا نبی دی ذات کی ہے، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ کی کملے نو پتا ہے کہ وہ نبی تے رحیم متبع ہے، وہ تے بیٹی اپنی ہوئے خواہ بیگانی ہوئے چادر اپنی لا کے موڑیاں تو دے ہے۔ اما شیمہ تے علیمہ آئیاں نا تے موڑیاں تو چادر لا کے تھلے بشائی تے اتے بٹھایا، چادر کیڑی ہے بھی کوئی عام چادر نہیں۔ یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اے نبی تے لوگاں دیاں بیٹیاں دے سیران تے بھی چادران تے تھلے چادران بشاندہ ہے، انہیں تیری فیملی تیرے گھر والے نو کی کہنا ہے؟ کملا ہویا تے مدینے تو نہ کوئی 2-4 کلومیٹر باہر احد دے پہاڑ دے کول جتھے حضرت امیر حمزہ دی قبر رضی اللہ تعالیٰ عنہ دی، اوتھے اودوں جے قبر نہیں سی، احد دے پہاڑ دے کول نا او دی اوڑ دے اندر سائے دے اندر انہیں اپنا قافلہ بٹھایا ہے، نال اپنے 10-12 فوجی لے تے مدینے آ جاندہ ہے تے آکے آندہ ہے دین کی چیز ہے، نبی پاک نے دسیا، فرمایا اسلام کی ہے، فرمایا بنی الاسلام علی خمس شہادت لا الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ اقامت الصلاۃ ایتاء الزکوٰۃ وحج البیت وصوم رمضان۔ انہیں سارا دین اسلام پوچھا پر اسلام قبول نہیں کیتا، اسلام قبول نہیں کیتا تو اٹھ کے جان لگا تے آندہ ہے نبی پاک نو اپنا کوئی خادم اپنا کوئی کمی ساڑھے نال بھیجو، یہ بادشاہ سی نا وقت اپنے غسان دے علاقے دا، آندہ ہے اپنا کوئی کمی کلو میں تو آڑے واسطے کچھ تحفے لے کے آیا تو آڑے ڈر تو مدینے تو باہر رکھا آیا، موبائلہ دا کیڑا دور سی ہو دو کہ جا کے نا تو آڑا کوئی کمی تو آڑا کوئی نوکر خادم وہ تحفے میرے کو وصول کر کے لے تے آقا نے دیکھیا تے امیر معاویہ مسجد نبی جو باہر بچیاں نہ کھیڑن دے، فرمایا امیر معاویہ در مسجد نبی دے 2 دروازے نے، ایک جتیاں لی جگہ دا دیکھ جیسے بقیع دے قبرستان باجوی دروازہ موجود ہے، جتیاں لے پاسے امیر معاویہ نے میں داخل ہویا پچھلے دروازے تو اگلے دروازے جو باہر نکل گیا، نبی پاک نے حکم دیتا فرمایا جنا جا بھی جا کے تحفے لایا، یہ جڑا غسان دا شہزادہ ہے یہ پچھلے دروازے جو نہ نکلیا یہ اگلے دروازے جو نکلیا، کہ میں پچھلے دروازے تے واپس نہیں گیا کہ نبی دی حدیث دی منن دے اندر آقا دی گل منن چ تخیر نہ ہو جائے، میں اتھو ہی ننگے پیریے دے نال تر پیا۔ ہن مدینے دی گرمی وہ جاندے نے جڑے عمرہ گرمیاں چ کر کے ہوندے نے، صحرا دا علاقہ تے پھر سڑکاں بن گئیاں ادھر ریگستان سی سارا، تے امیر معاویہ چلدے پتھریلی زمین تے ریت بڑی گرم ہے، تے چلدیاں امیر معاویہ آندے نے میں پیدل پیا چلنا وا، پیراں چ جتی کوئی نہیں، تے غسان دا شہزادہ سواری تے سوارے، تے میں انہوں کہنا وا یار مینوں اپنے پیچھے اپنی سواری تے بٹھا لے، اے شہزادہ آندہ ہے اسی بادشاہ لوگ اسی کمیاں نو اپنی سواری تے بٹھان دے نہیں، حضرت امیر معاویہ آندے نے چل یار اپنی جتی دے شڑ، تیری جتی پالواں تو تے سواری تے بیٹھا ہے، آندہ تو محمد دا کمی ہے،
اسی کمیاں نو جتیاں نہیں دیا کرتے. میرے امیر معاویہ نے جا کے نبی علیہ السلام دے تحفے وصول کر کے مدینے لے آندے. حضرت امیر معاویہ دے پیراں چ چھالے ہو گئے. نبی پاک دے کول آئے, آقا نے امیر معاویہ دے قدماں تے نظر پائی, فرمایا معاویہ ایک ہی ہویا سونیا محبوبہ جتی پچھلے دروازے چ سی, میں اگلے دروازے چوں نکل گیا سا تے میں اس واسطے جتی نہیں پائی کتے تواڈی حدیث منن چ تخیر نہ ہو جائے, کتے دیر نہ ہو جائے تے میں نافرمانہ وچوں نہ ہو جاواں. آقا امیر معاویہ دے قدماں ول ویکھ کے روئی جاندے نے. آقا فرماندے نے میرے صحابیو میری امت دا اگر کوئی بردبار بندہ دیکھنا جے تے میرا امیر معاویہ جے. اللہ اللہ, حضرت امیر معاویہ دی خلافت دا دور آیا ہے, غسان دا علاقہ فتح کیتا, غسان دا علاقہ فتح کیتا ہے تے ایسے شہزادے نو ہاتھ کڑیاں لگیاں نے تے میرے امیر معاویہ دے سامنے پیش کر دیتا جاندا ہے. حضرت امیر معاویہ پہلی اکھ دے اندر یہ نو پہچان جاندے نے, اے تے غسان دا شہزادہ وے جڑا اودوں مینوں اپنی سواری تے نہیں سی بٹھاندا. حضرت امیر معاویہ نے اینو ایک مہینے واسطے قید کیتا تے VIP کمرے دے اندر کیتا ہے, مہمان خانے چ قید کیتا ہے, باقی سارے قیدیاں نو جیل چ سٹ دیتا جاندا ہے. اس شہزادے نو اپنے مہمان خانے دے اندر قید کر دیتا جاندا ہے. ایک مہینہ گزردا ہے, امیر معاویہ نے 20,000 درہم تے ایک سواری تے کچھ اپنے فوجی نال بھیجے نے. فرمایا جا کے نو اس علاقے چوں باہر کڈ کے آؤ تے با حفاظت نو علاقے چوں باہر چھڈ کے آؤ. اے جڑا غسان دا شہزادہ ہے اے چلدا جا رہا ہے, چلدا جا رہا ہے, چلدا جا رہا ہے. آندا میں چلنا اگے نو ہے, میرا دل پیچھے نو جا رہا ہے. اے آندا اوے امیر معاویہ دیو ساتھیو میری ملاقات اپنے بادشاہ نہ ایک دفعہ پھر تے کرا دیو نا, ایک دفعہ پھر اپنے خلیفہ نہ ملاقات کروا دیو. واپس لے آیا جاندا ہے. اے امیر معاویہ جی, امیر المومنین جی, او جیڑا شہزادہ تواڈے نال ملاقات کرنا چاہندا ہے. امیر معاویہ نے اندر بلایا ہے تے شہزادہ کہن لگا بھائی کون ہے تو جڑا میرے نال ایڈی نیکیاں پیا کرنا ہے, انج لگدا میں تینوں پہلے کتے ویکھیا ہے. میرے امیر معاویہ آندے نے میں محمد دا کمی ہاں, میں محمد دا کمیاں. اوے غسان دیا شہزادیا اسی اودوں بھی محمد دے کمی ساں, اسی اج بھی محمد دے کمیاں, اسی اودوں بھی محمد دے نوکر ساں, اسی اج بھی محمد دے نوکراں. تے جو کچھ وینا نا اے بادشاہیاں اللہ نے دتیاں نے تے محمد دیاں جتیاں چو عطا کیتیاں نے. اولائک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. اللہ حق اللہ آندے نے میں اودوں بھی نبی دا کی ساں, بولو بولیا جناب, تے میں آج بھی کی ہاں. پاویں تخت بیٹھا ہے میں نبی دا کمی ہے, میں نبی دا نوکر ہاں, نبی دا خادم ہاں. پھر میں کیوں نہ محبت دے جملے بولا. سونا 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 نام ہے معاویہ, تیرے نام نو سلام ہے معاویہ. ہاتھ چوک کے کہو ہاں بلا. سونا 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 نام ہے معاویہ, تیرے نام نو سلام ہے معاویہ. میرے معاویہ دے منکرہ تک میرا پیغام پہنچا دیو. گلی گلی نگر نگر گلاں جا کے کرے آجے, کم از کم اگلے جمعے تک ہر بندے بندے تک میرے الفاظ پہنچا دے آجے. سونا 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 نام ہے معاویہ, تیرے نام نو سلام ہے معاویہ, تیرے نام نو سلام ہے معاویہ. وہی قرآن دی کتاب تے چپائی,
لگدا تسی تھک گئے ہو ہے وہی قرآن دی کتاب تے چپائیے وہی قرآن دی کتاب تے چپائیے حسن دے بعد جس خلافت چکائیے حسن دے بعد جس خلافت چکائیے او حضور دا غلام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ حضور دا غلام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ میری آواز گجرات تک جاوے اللہ کرے منکر معاویہ دے اخبث خبیث ہیں منکر معاویہ دے اخبث خبیث ہیں چھوٹے جے شتونگڑے نہیں وڈے ابلیس ہیں چھوٹے جے شتونگڑے نہیں وڈے ابلیس ہیں بے لگامہ لئی لگام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ سونا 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 نام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ وآخر الدعوانا ان الحمدللہ رب العالمین